أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس وقال تعالى وكذلك جعلناكم أمة وسطا صدق الله العظيم. کل دے سبق دے اندر قرآن مقدس دے متعلق چند گلاں عرض کیتیاں کہ قرآن مقدس دا اعلیٰ تے افضل ہونا ایک وجہ اے ہے کہ اے اللہ دا کلام ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ عرض کیتی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فضل کلام اللہ علی سائر الکلام کا فضل اللہ علی خلقہ۔ اللہ دے کلام نو سارے کلامات تے اس طرح فضیلت حاصل ہے جویں اللہ نو مخلوق تے فضیلت حاصل ہے۔ ایک تا وجہ اے ہے کہ اللہ دا کلام ہے، اس واسطے اے سارے کلاماتوں ساری کتاباتوں اعلیٰ تے افضل کتاب ہے، مگر اے قرآن خود مقدس تے اعلیٰ تے افضل ہے، لیکن صرف خود نہیں، جس چیز دی نسبت قرآن نال ہو گئی او چیز بھی باقی نال والی چیزاں کولوں افضل تے اعلیٰ ہو گئی۔ مثال دے طور تے قرآن مقدس جس زمین تے جس علاقے تے نازل ہویا او علاقہ او زمین او حجاز روئے زمین دے تمام علاقے کولو اعلیٰ تے افضل علاقہ ہے۔ جس زبان دے اندر نازل ہویا او زبان باقی تمام زبانہ دی سردار بن گئی۔ بلسان عربی مبین، عربی زبان تمام زبانہ دی سردار زبان ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب العرب لثلاث، اہل عرب نال ترے چیزاں دی وجہ کولوں محبت کیتا کرو۔ نمبر 1 لأننی عربی، میں اللہ دا نبی بھی عربی ہاں۔ نمبر 2 والقرآن عربی، قرآن بھی کیڑی زبان ہے؟ عربی زبان۔ ولسان اہل الجنت عربی، اور جنتیاں دی زبان بھی کہ ہے عربی زبان ہے۔ اس واسطے اہل عرب نال محبت کیتا کرو کہ انہاں دی زبان بھی عربی ہے۔ اے فضیلت تے اے مقام اس عربی زبان نو اس واسطے ملیا کہ اس دی نسبت قرآن نال ہو گئی۔ قرآن عربی چوں نازل ہویا تو اس زبان نو بھی فضیلت مل گئی، مگر افسوس کہ اساں انگلش زبان نو سکھن واسطے دن رات ہک کیتا۔ ساڑھے سکول دے نظام دے اندر بھی اسے انگلش نو سکھایا گیا ہے، حالانکہ فضیلت والی زبان کہڑی؟ عربی۔ میں اس گل دا انکار نہیں کر رہا کہ انگلش نہ سکھو، ظاہر ہے اساں انہاں لوگوں نو سمجھاونا ہے، اسانو انگلش آسی تے اساں سمجھ سائیں، لیکن اس دا اے مطلب بھی نہیں کہ جڑی فضیلت والی زبان نے اس نو بالکل ہی چھوڑ دیتا ونجے۔ الحمدللہ میں کوئی فخر نہیں کر رہا اس تے، تحدیث بن نعمت دے طور تے عرض کر رہا کہ اس وقت بھی 2 آن لائن کلاساں میریاں عربی زبان دیاں، 2 بچے میرے کو عربی سکھ رہے ہیں، ایک جدے ایک راول پنڈی۔ اجے تک بھی شوق ہے لوگاں دے اندر، شکر الحمدللہ، مگر اس دی نسبت دوسرے پاسے ویکھو تو کتنے لڑکے جڑے انگلش لینگویج کورس کر رہے ہیں، بہت زیادہ تعداد ہے۔ عربی زبان نو اساں چھوڑ دیتا، حالانکہ عربی زبان دی نسبت قرآن نال ہے، جنتیاں دی زبان بھی عربی، ساڈا نبی بھی عربی، قرآن دی زبان بھی عربی، تا معلوم ہویا ہے کہ عربی زبان تمام زبانہ دی سردار زبان ہے۔ کیوں؟ اس دی نسبت قرآن نال ہے۔ نمبر 3 جس زمانے دے اندر قرآن نازل ہویا او زمانہ بھی باقی زمانہ کولوں افضل ہے۔
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر القرون قرنی، میرا زمانہ تمام زمانے کو بہتر زمانہ ہے، کیونکہ اس کی نسبت کس کے نال ہے؟ قرآن دے نال۔ نمبر 4، جیڑا فرشتہ قرآن لے کے آیا او فرشتہ بھی تمام فرشتیاں دا سردار فرشتہ ہے۔ اللہ نے اس فرشتے دا قرآن دے اندر ذکر کیتا انہو لقول رسول کریم، اس قرآن نو کوئی عام کلام نہیں سمجھنا بلکہ ایک کلام اللہ دے اس پیغام رساں دا قول ہے جڑا انتہائی عزت والا ہے۔ انہو لقول رسول کریم، عزت والا و رسول ہے، رسول بمانا پیغام لے کے آون والا، ذی قوت، انتہائی قوت والا، عند ذی العرش مکین، عرش والے دا انتہائی مقرب فرشتہ ہے، مطاع، اس دی اطاعت کیتی ویندی ہے، ثم امین، انتہائی امانت دار فرشتہ۔ اے ساری صفتاں کیوں اتنی بیان ہو رہی ہیں؟ اس فرشتے دی نسبت کس دے نال ہو گئی؟ قرآن دے نال ہو گئی۔ جس نبی تے نازل ہویا او نبی امام الانبیاء بن گیا، سید الاولین والآخرین بن گیا، سید الرسل بن گیا، سید البشر بن گیا، کیونکہ اس دی نسبت کس دے نال ہو گئی؟ قرآن دے نال ہو گئی۔ جس امت واسطے نازل ہویا، جس امت دی طرف آیا، اس امت تمام امتاں دی سردار امت، کنتم خیر امت اخرجت للناس، تسا بہترین امت ہو جس نو لوگاں دی خیر خواہی واسطے بھیجا گیا۔ دوسرے مقام تے فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا، تسا سب تو بہترین امت ہو، کیوں؟ اس امت دی نسبت کس دے نال ہو گئی؟ قرآن دے نال ہو گئی۔ تا معلوم ہوئے کہ جس چیز دی نسبت قرآن نال ہو ونجے، صرف قرآن آپ افضل نہیں بلکہ جس دا رشتہ، جس دا تعلق قرآن نال جڑ گیا، اس نو بھی شان تے فضیلت مل گئی۔ اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تمام شاگرداں چوں سب تو بہترین شاگرد وہ ہے جس قرآن سکھیا، اور تمام استاداں وچوں او استاد سب تو بہترین ہے جس قرآن سکھایا۔ دنیا دا نظام استادی شاگردی نال چل رہا، بڑے استاد ہیں، بڑے شاگرد ہیں، ہر فن دے اندر ایک استاد ہوندا ہے، ایک شاگرد ہوندا ہے، کوئی بھی فن ہے، کوئی بھی فن ہے، چاہے اے بلڈنگ بناون والے مستری، اے فن ہے، اس بھی ایک استاد ایک شاگرد ہے، باقی کوئی بھی شعبہ تساں ویکھو، ہر شعبے اندر ایک استاد ایک شاگرد ہے، مگر انہاں ساریاں استاداں کولوں بہترین استاد وہ ہے جڑا مسجد تے مدرسے دی چٹائی تے بہ کے اللہ دا قرآن پڑھاوے، او استاد سب تو افضل استاد ہے۔ اور او شاگرد جڑا مسجد دی مدرسے دی چٹائی تے بہ کے قرآن سکھے، اگرچہ کہ انتہائی غریب ہے، انتہائی سادہ، پھٹے پرانے کپڑے، گمنام ہے، کوئی شہرت نہیں، مگر نسبت قرآن نال ہو گئی کہ او قرآن سکھن واسطے آیا، او باقی تمام شاگرداں کولوں افضل شاگرد ہے، کیونکہ اس استاد دی اور اس شاگرد دی نسبت کس دے نال ہو گئی؟ قرآن دے نال ہو گئی۔ تا نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی سچی تے مقدس زبان نال فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تمام استاداں تے شاگرداں کولوں افضل استاد تے شاگرد وہ ہے جس قرآن سکھیا اور قرآن سکھایا۔ دعا ہے کہ اللہ کریم اے چند گلاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اساں سارے نو عمل